ذاکر اہل بیت جناب ذاکر غلام عباس جفا اعلان مجلس سے سن لو 2 دسمبر بامقام نعرے والی ملک دے نامور علماء و ذاکرین خطاب فرمان دے 2 دسمبر اے امام بارگاہ کالرا کلاں لوکڑی مورخہ 15 دسمبر ملک دے نامور علماء اور ذاکرین خطاب فرمان دے 15 دسمبر محسن نے اگے قصیدے جی شعر پڑھیا ہے محسن بھی سنتا جائے تو تسی بھی سنو جڑے جاندے ہو پہ باہر گال سن کے جائے ہو پاک سیدہ دی بہت وڈی عزت ہے کوئی شک نہیں کوئی شبہ نہیں جڑا کرے اس تے لعنت ہے پاک سین دی اینی عزت ہے جناب سیدہ دی کہ پاک رسول اٹھ کے سلام کر دے سن اٹھ کے تعظیم کر کے دنیا نو دس دے سن کس عزت دی مالک سین لیکن پاک علی شہنشاہ او لجپال نے جنہاں نو اپنی پاک چادر دے نال پاک علی دی جتی سین آپ صاف کر دے سن جیڑا نا مبالے دے وچ پچھے ٹرنا پاک علی او صرف اور صرف پاک سیدہ دی عزت دسن واتے او دے جو سیدہ دی کوئی پاک علی نو افضل نہیں ہوگے تے نہ پاک علی سین نو کاٹو گے نے صرف اور صرف سین دی اے احترام کے سین دا پردہ سین دے قدم باتے قدم کو غیر نہ ویکھے قدم کسی دا غیر نہ ہوتے پیر نہ آوے پاک سین دی عزت پاک رسول کی تھی پاک سین اپنی پاک چادر نال پاک علی دی جتی صاف کی تھی کسی نے گسا لگیا ہوئے میں معافی مانگنا کسی دے دل راضی ہوئے میں معافی مانگنا پاک علی شہنشاہ لجپال او ہستی نے مبالے جی ٹرنا پیچھے اور سی ممبر تے پڑھنا شعر پتہ نہیں محسن میری گال دا گسا لگے یا نہ لگے لیکن گال لے ہوئے پیچھے ٹرنا مبالے دے وچ پاک علی شہنشاہ حکمت خدا سی حکمت صرف ہے اسی کہ پڑھدا پاک سین دے قدم تے کسے غیر دے قدم نہ آمن پاک سین دی کو کانڈ نہ ویکھے پاک سین دی عزت پاک رسول کی تھی پاک اللہ کی تھی جبرائیل کی تھی لیکن پاک سین اپنی پاک چادر نال پاک علی دی جتی صاف کرنا عبادت سمجھی منو معافی دیو میں گال کرنی پہ گی ممبر تے گالوں نے کی تھی یہ میری مجبوری بان گئی ہے میں سیدہ تے میری مجبوری بان گئی ہے منو پاک سین معاف کرن پاک سین دی شان بہت ہے لیکن کوتھے کہ نساریاں آکھیا ساڑھا خدا ہے کنی شان دا مالک علی ساڑھا خدا ہے نہیں آو ایکو نیتے تے پچھے ٹر دا رہے نعوذ باللہ انج نہ آکھو وہ حکمت سی پچھے ٹرنا پاک سین دی جڑی عزت ہے کوئی سوچ بھی نہیں سکتا پاک سین اپنی پاک چادر نہ جتی صاحب کی تھی علی شہنشاہ او ہستی نے معافی دیو جو کسی نے گسا لگو ہے تو بڑا بھی ٹائم پتر لیا ٹھیک ہے التماس دعا برائے ظہور والی رضو سما بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی کل حجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلا بحف ساعت وفی کل ساعہ من ساعت لیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعائنا حتی تسکنہو ارزقاتوام وتمتعہو فیہا طویلا بسم اللہ الرحمن الرحیم یا رب الحسین بیک الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم موجود و جتنے آمین دی تکلیف سارے سردار فرماؤ بسم اللہ الرحمن الرحیم اللہم ارزقنا فی الدنیا زیارت الحسین وفی الاخرت شفاعت الحسین اللہم اکتبنا من زوار الحسین وجعلنا من الباقین فی عزاء الحسین اللہم اشرنا تاتا لواء الحسین اللہم اشرنا فی زمرت الحسین اللہم ادخلنا الجنت من باب الحسین علیہ السلام برحمتک یا ارحم الراحمین جتنی ممکن ہے اتنی بلند صلوات تلاوت فرما بانی فرش ازا اور فرش ازا تبان علیہ تمام ازادار و پردیدار جتنی دعاواں تھوڑے سارے دیاں اور تھوڑے ذمہ لگیاں جتنی دعاواں میریاں اور میرے ذمہ لگیاں تمام دعاواں دی مستجابیت دی خاطر سارے رل کے صلوات تلاوت فرما دو اللہم صلی اللہ محمد وآل محمد واجل فرجاہم منتقم آل محمد وارث خون حسین
ज़ामन नस्ल मुस्तफ़ा, ज़मानत नस्ल मोहम्मद, हकीकी आयतुल्लाह, हकीकी हुज्जतुल्लाह, हकीकी लिसानुल्लाह, हकीकी मशीयतुल्लाह, हकीकी कुदरतुल्लाह, वारस बिना इला वारस इन्नमा वारस शबीर वारस ततहीर पाक बीबिदा बेमिसल और बेमिसाल बचड़ा सुल्तान ज़माना सुल्तान कैनात दी जल्दामत दी खातर जसादार दा जितना दिल तड़पदा है जितना दिल मचलदा है उतनी बुलंद सलवात तिलावत। अरबाबे इल्म, अरबाबे सुखन, अरबाब फ़िक्र, अरबाब ज़िक्र, अरबाब अज़ा, अरबाब विला, इजाज़त है जो मैं नौकरी शुरू कर दिया। ज़मीना बड़ियां बड़ियां मेरे अल्लाह इज़्ज़तदार बनाइयां। अज भी ये साढ़े कोल जिहड़ी ज़मीन रोड दे नेड़े होवे बंदा दे भी ये ज़मीन मांगी है, कॉर्नर दा प्लाट मांगा है। मैं कुछ ज़मीनां पढ़ूँ, एक ज़मीन नूं गुफ्तगू दी बुनियाद विच रखने और उसके बाद अगलियां गल्लां करिए। एक ज़ाकिर दी सफ़े अज़ा विछाई हुई है, मौला उन्होंने होर तसीरां अता फरमावे। हाज़री मकसद आई और जनाब दे चेहरे की ज़ियारत हो गई। मैं एक लम्बा ज़ाया किए बगैर सतर शुरू कर ली। एक ज़मीन है जिसनों उम्मुल कुर्रा आखदे ने, यानी ज़मीना दी माँ। हुरफ़े-आम में जिदा मशहूर तारफ ज़मीन मक्का। उस एक दावा किया ही, दावा तेरा सुनिया होया है मगर एक होर मुँह चों इस चू नहीं। मैं इस दा दावा पढ़दा पिया। उस आख्या मम मिसली, है कोई मेरे जैसा? बड़े मार्फत वाले लोग हो, बड़ी मार्फत वाली नगरी है कोई मेरे जैसा? अच्छा, कोई ज़मीन ही ना बोली, सारिया ज़मीन चुप कर गई। अल्लाह खुद कलाम किया है भाई। ज़मीन मक्का उम्मुल कुर्रा बड़ा वड्डा नूं दावा किया मम मिसली। उस दी बड़ा वड्डा दावा है। अच्छा, दलील किसी ज़मीन नहीं मंगी, मैं मंगना, दलील ते दे। उस दलील थोड़ी है जो मेरे ते तेरा घर है, दलील थोड़ी है जो मेरे ते तेरा घर है। अल्लाह फरमाया दलील अच्छी है मगर थोड़ी कमज़ोर है, थोड़ी नाकिस है। केड़ी? मैं तवज्जो इस वास्ते नहीं आख्या क्योंकि तुझी पहले ही तवज्जो च मौजूद आ। सतर आगोश मार्फत कबूल फरमावे। तेरे ते दलील उदा क्या मेरे ते तेरा घर है। अल्लाह क्या? हाँ अच्छी है दलील मगर नाकस है। घर है पर घर चा के रेहा ते मैं एक घंटा भी नहीं। घर ते है मगर घर चा के अदे मुकदमा पे पढ़दा। मैं मजमून दी गिरा नहीं शुरू की थी और जो करसा तो जनाब दी दात तो ही पता लग सी कि मैं मजमून शुरू कर ले। अच्छा, मुकदमे च बच मेरा साथ देवे। घर ते है मगर मैं आके कदी रहा नहीं। चल मेरी एक गल दा होर जवाब दे। केड़ा? किसी बंदे को अगर सूई होवे, ज़मीन मक्का सुनदी पई खालिक कलाम पे कर, किसी को सूई होवे, वो सूई लैके समंदर दे किनारे ते बैठा होवे, दरिया नहर ना समंदर दे किनारे ते हो, वो सूई जाके समंदर डबोवे और फिर समंदर च सूई बाहर कड्डे। दस है ज़मीन मक्का, उस सूई दे सिरे नाल बड़ा पानी लग जाएगा। उसका क्या मालक, उसका क्या मालक जेड़े पहुंचे हो मेरा सलाम ने। उसका क्या मालक एक कतरा, बल्कि एक कतरे दा भी एक जर्रा बंदा बहु जरफ ना लाके ते आके कतरा, वैसे वो कतरे दा भी जर्रा होंदा है। चल अगली गल दा भी जवाब दे भाई, वो कतरा ढेर होंदा है या समंदर ढेर होंदा है? उसका क्या मालक होंदा ते समंदर ज्यादा है, कतरा ते कम होंदा है। कदा नाल पीर जी गल नहीं, जींदे बंदे नाल गल है। अल्लाह फरमाया वत गौर नाल सुन, जिवें किसी कोल सूई होवे ओ समंदर च डबोवे, वत बाहर कड्डे। ओ जितना पानी सूई दे सिरे नाल लगदा है ओ इज्जत ते तू है ते पूरा समंदर करबला है।
جدا ہاتھ نہیں بلند ہویا یا وہ کنجوس ہے یا انہوں سمجھ ہی نہیں آئی. ولی ولی اللہ بڑی مہربانی بڑی مہربانی. وہ جڑا قطرہ لگدا ہے نا قطرہ وہ عزت تو ہے پورا سمندر ہی کربلا ہے. مہربانی کے بلا مسائب مقتل دے تساں بہت سنے. میں بھی پچھلی واری اس بارگاہ جڑی نوکری کر گیا وقت ہی ہو جائی میں صرف مقتل پڑھ گیا. ارے میرا دل پہ کردہ ہے میں اسے مقتل دا فضائل پڑھا. تو اگر اتنی کہ میری مدد فرماؤ تو ضرور پڑھ دیں. ادھر رکھو چاہ کس رکھیا اسے مقتل دا فضائل پڑھ دیں. بابا پورا سمندر ہی کربلا ہے کہ اللہ تو پہلے میں نہیں بڑھایا. فرمایا چل اگلی گل دا بھی جواب دیکھا بلا نبیاں چو میں پہلے کن بنایا. اور جا کہ نبیاں چو پہلے آدم نو بنائے زمینہ چو میں بنائے. فرمایا زہری طور تے زہری دی داد اور توجہ چاہنا زہری طور تے میں پہلے آدم نو بنایا ہے. ویسے آدم تو ہزاراں نوری سال پہلے او موجودن جدہ صدقہ آدم بنے ہے. مہربانی مرشد مہربانی دی مہربانی علی پیر مدری شاہ جدہ صدقہ آدم بنے ہیں جہندہ صدقہ آدم بنے ہیں. ذرا چہرے تے مسکان رکھو میں دار چار گلنا جناب نال ضرور کران. جہندہ صدقہ آدم بنے ہیں تو کہ زمینہ چو پہلے منو بنایا. اللہ فرمایا اے زہری طور تے پہلے تین بنایا ہے. اصول کافی حوالیاں دے رولے ڈھیر پہ گن تا ممبر تے پہ دینا کیمریاں دے سامنے. اصول کافی تیرے مذہب حقہ دی بہت وڈی کتاب ہے. اتھائی گجرات ایڈا وڈا شہر لائبریری ہو سی موجود. لائبریری کسے جو جا کے ویکھ لویا اسلامی کی چو کہ اصول کافی چ روایت موجود ہے. اللہ فرمایا سن لے کسے دا صدقہ آدم نو بنایا او بھی پہلے موجود آئی جڑا میرے نور دا تعارف بن کے دھرتی تے آسی آدم تے او دے تعارف واسطے بنایا. اگر حاضر ہے تے جملہ کہنا چاہنا تے اللہ فرمایا زمین مکہ ام القرہ تو یاد رکھ لے میں خالق دی گل میں تیرے تو 40,000 نوری سال پہلے حسین دی جاگیر بنائی ہے. جتنے ہاتھ ہو گئے بلند بھائی میں ممنون سائی مہربانی مرشد میں شبیر دی میں حسین دی جاگیر بنائی. میں شبیر دی جاگیر بنائی. اور کیا جاگیر حسین دی تو سام بنائیے او دا نا فرمایا باقیاں واسطے کربلا ہے. جدوں حسین قدم چ رکھیا وطو کربلا نہ راسی وط محلہ بن جاسے. زندہ با حیدری بابا جی پھر ہویا ایسا ماتمی جی ایسا ہویا کہ پھر نبی آمن لگ پہ تعارف مصطفیٰ شروع ہو گیا کائنات آباد ہو گئی. پھر ایک واری اپنے کلو رش ویک کے نہ تے کعبے آکھیا. اللہ اگر آکھیں تو میں تھوڑا جیا مفاخرہ کربلا نال کر لما مفاخرہ کر لما. مالک فرمایا رب نو اجازت ہے تو بھی کر لے. مفاخرہ موازنہ مکالمہ مناظرہ مباہلہ یہ سب منطق ہے جی میں باہویروں اٹھ کے گل کیتی ہے. بس عزت ملوز خاطر رکھو اس پرکار نال بے ایک دی عزت دس دیاں دوجہ دی گھٹتے نہیں گئی نا سوا پردے دے مباہلے دے وے چلی دے پچھے ٹرن دی ہور کوئی وجہ ہی نہیں. ہر سادہ بندے نو بھی پتہ ہے صاحب منطق نو بھی پتہ ہے صاحب عرفان نو بھی پتہ ہے صاحب معرفت نو بھی پتہ ہے جڑا صرف یا حسین آکھن والا ہے ان بھی پتہ ہے. ویسے اے تھوڑی بطول دی فضیلت ہے بے علی انگلی دے اشارے نال کائنات نو رزق ونڈ کے ویڑے چاہ کے جدے کولو اپنا رزق منگے ان بطول آ ہے. تھوڑی فضیلت ہے یہ تھوڑی فضیلت ہے سیدہ
کہ علی جیسا امام تے پچھو ٹرن دی وجہ جدو پچھو ٹر دی پئی آئی اودوں بھی علی بطول دا امام زمانہ سن دے پیو جناب سن دے پیو لیکن اسی کریے تو وقت گل ذرا ہور پاس سے نکل جاندی ذاکری تے آ جاندے چلو چلو خیر اتھا ہی روکیے اچھا جی کہ میں کراں تھوڑا جی گل بات کر سکنی ہے اللہ کر لے اسا کیا میں بلندہ کربلا دھیمے لہجے چ مگر جاندار ایک جملہ کیا ہے اس جملے نو کسے بڑا ہی خوبصورت منظوم کیتا ہے ہر بندے والی نہیں گل جڑے سمجھ دے پہ ادب دے خریدار انہاں واسطے کربلا کیا کب بھلا سب کو میسر ہے مسلح میرا نام شبیر نے رکھا ہے مولا میرا کتنے بندیاں نو سمجھ آئیے تو کتنے دے سر تو لگ گئی ہے نام شبیر نے رکھا ہے مہربانی صاحب نام شبیر نے رکھا ہے مولا میرا ساریاں زمینہ چپ کر گئیاں لو جی میں مکالمہ یا مفاخرہ شروع پہ کردہ جناب ایک لفظ دے نال سفر کرن کیویں آکھے امام مثلی کیویں آکھے میں بلندہ اور کہ میں اتنی بلندہ کہ میرے بنامن لگیا دو معصوم نبی میرے مہمارن کربلا منہ پھیر دیتا ہے اسا کیا عزتاں دی حد نہ مک گئی جیڑے تیرے مہمار نے او میرے کئی وار دے زوار نے جن نہیں سمجھ لگی او دے نل جھیڑے نل داد نہیں لڑے جیڑے تیرے مہمار نے او میرے کئی وار دے زوار نے اور کیا میری عزت دی حد دے کیا عزت تیری دی حد دے صلوات پڑھ لو بابا جی ممبر تک آ جاؤ آؤ جی بسم اللہ سیدزادہ پیر نجم الحسن شیرازی صاحب مولا سفر بے خطر فرماوے ذاکری دے وچ بڑا ہی خوبصورت اور بڑا ہی معذب اضافہ بی بی پاک ہمیشہ ایک کرم جاری و ساری رکھے چو میں گزارش پہ کردہ توجہ بحال ہے جناب پڑھئے تھوڑا دیا اور کہ میری عزت دی حد دے کیڑی ہو سکیا دو نبی میرے مہمار نے ہو سکے جڑے تیرے مہمار نے بابا جی میں کربلا دا ایک حصہ ادھر لئیے تھوڑے تو پہلے پڑھی آئی دوجہ حصہ پہ پڑھ دا جڑے تیرے مہمار نے اور میرے کئی وار دے زوار نے جڑے تیرے مہمار نے او سکیا میریاں دیواراں دینا وکری شان ہے میرے کو لے ایک رکن جمانی اس رکن جمانی دے نال لگا ہویا ایک پتھر او پتھر آیا ہے جنت چوں اونو آ کے بندے چم دین او جنت چوں آیا ہے جنت چوں میرے کل پتھر آیا ہے گالو سے بندے نالے جڑا حاضر ہو کے مجلس سنے اور حقیقی فضائل سنن دا دیئے کربلا اتنا خوب رو جواب دیتا ہے جو عرش تو داد لئیے کربلا دے ٹبیاں چوں آواز پیدا ہوئی ہے او زکیہ بات اپنے نصیب دی گل لینا تیرے کل جنت دا پتھر ہے تے ساڑے کل جنت دا وارث ہے جتنے ہاتھ بلند ہو گئے مہربان بڑی مہربان تیرے کل جنت دا پتھر ہے تے میرے کل جنت دا وارث ہے میرے کل جنت دا مالک ہے ہو تے سارے ہی حاضر لفظ گلوی آکڑا چاہنا تاکہ کنجوسی نہ رہ جاوے اور میں ریزلٹ دے کے مسیب دی سطرہ کھاں باوے رہے انتظار جی فضیلت دی گل پہ کردہ جی بیٹھے ہوندے تو شاید میں بھی مسیب پڑھ دیندہ جملہ قبول فرماؤ اگر تے میں تھوڑی عقیدے دی لو تے رقم کرن لگا وط کربلا دے پاسے دید رکھ کے کعبے دی آواز آئی اس کا جیڑا میرے علاوے نا حاجی جیڑا میرے علاوے نا حاجی میرا وعد ہے او دی شکل پاک ہوندی ہے کربلا کیا جیڑا میرے علاوے او دی نسل پاک ہوندی ہے تھوڑے عقیدے تو صدقے مہربانی جیڑا میرے علاوے علی ولی اللہ
جڑا میرے اللہ وے بسم اللہ جڑا میرے اللہ وے او دی نسل پاک ہوں دی نسل پاک ہوں دی ہے اس نے کیا ہاں میں بھی من گئی تمہیں تو منوا لیا تمہیں تو منوا لیا لیکن ایک عزت میرے کل وقت وکری نہیں کیڑی لوگ میرے اللہ ہوں دینا لوگ میرے اللہ ہوں دینا او آ کے چکر لان دینا تے او صدوین دن ونج کے حاجی او صدوین دن ونج کے حاجی او صدوین دن ونج کے حاجی فرمایا اپنے اپنے نصیب دی گل لے تیرے ال حاجی آندن تے میرے ال او بھی آندہ ہے جڑا کسے ال کدی نہیں آیا میں کربلا پہ پڑھدا اگر تو بیدار رہتے میرے ال او بھی آندہ ہے تو دا سنن دی بھئی حد کر دیتی قبلہ مہربانی قبلہ مہربانی میں 3 منٹ فضائل ہور پڑھ دا جس واسطے میں گل شروع کی تھی مرشد دعا کر دے بیٹھے ہو سو 3 منٹ میں تھون بھی شامل کر کے آخری عزتار تا 3 منٹ میں فضائل ہور پڑھ دا اگر تو دی سارے دے سارے حاضر ہو وہ تو میں 3 منٹ پتہ لگ دے بے کلام کدے صحب کرم دا لکھیا ہوئے میں ایک ہندہ مسدس ایک ہندہ مصرہ میرے شاعری نہ لگن رکھ دیو ایک روایت خصائص حسینیہ لکھی ہوئی ہے اور وہ کسے مولوی دی نہیں عالم ربانی دی عالم ربانی وہ ہندہ جڑا مدرس سے نہ جاوے میں پڑھ دینا میں ڈیٹیل پڑھ دینا ایک بندہ ہائی عراق دا ان لوگ مینے مار دیان بے تو نہ لے کے ان پڑھے اس حسین دی ذریعے چاہ کے ٹکر کڑ ماری اور کہ لکھ نمی تقدیر اتھائیں ذریعے دے وچو دی اکھ لگ گئی ستا خواب دے وچ جرار لشکر حسینی زویر ابن کین ہتھاں تے اتے ستو دا پیالہ چاہ کے ان واقعہ پی اس پیتا جدوں جاگیا ہائی قرآن دئی حافظ آئی عالم آئی ان عالم ربانی یاد ہے ان عالم ربانی یاد ہے زمانہ جنہوں شیخ جعفر شستری دے نام نل جان دا پھر نجم جی زمانہ جسنو شیخ جعفر شستری دے نام نل جان دے اس دی ایک روایت ہے علی رضا جی وہ پڑھنا مسائب میرے بعد بادشاہ بیٹھے رج کے پڑھ دسن میں تبرکن جملہ چاکسا شیخ جعفر شستری آدھن 50 صفات اکبر دے بابے ایسیاں جڑیاں نہ بظاہر کسے نبی اچنے نہ کسے ولی اچنے نہ کسے ہور امام اچنے نہ کسے رسول اچنے او دے چو نمایاں صفتے جیڑا وڈا بندہ ہوئے جیڑا وڈا نواب ہوئے جیڑا وڈا لین لاڈ ہوئے جیڑا وڈا سردار ہوئے وہ کدی نہ کدی کسے اور سردار الٹور کے لگا جاندہ ہے وہ دن حسین کدی نہیں کسی لگیا آدم تو لے کے خاتم تائیں ہر کوئی ٹور کے جندے بوئے تے آوے حسنو حسین آدھر آدم تو جدہ ہاتھ اٹھیا ہے شاللہ اس سال کربلا جاوے آدم تو لے کے خاتم تائیں ہر کوئی ٹور کے جندے بوئے تے جاوے انہوں حسین آدھر پیر جی معرفت علی لوگو جملہ رکھو نہیں پڑھ دینا کیوں نہیں حسین کسی ال جاندہ ہر کوئی حسین ال کیوں آندہ ہے آمتن ونیس کربلا اچ وکھاما اتھائیں اس سے موڑ دے ہوتے دا محرم دیگر لے حسین دا سجدہ وے کے اللہ دی آواز آئی حسین تیرے سجدے دا مل جنت نہیں جنت تیرے مرتجز دے زخمی سوم دی قیمت نہیں جنت ہائے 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 جنت تیرے دا ہاتھ ہون اٹھے آئے ان کیوں نہ دعا کرا جنت تیرے مرتجز دے زخمی سوم دی قیمت نہیں حسین فرمایا میرے سجدے دا بدل کیے خدا فرمایا گر میں عدل کراں تو تیرے سجدے دا بدل کم از کم میں تیرے سجدے دا بدل کم از کم میں تیرے سجدے دا بدل کم از کم میں انیس وقت کربلا دی اس روایت نو منظوم کی تحدید کلام تے مالک دی مور لگ دی آئی پھر جی منظر بھی کہے وہ دے علمہ اس دشت بلا کی آواز اور اس میں چلتے ہوئے تیروں کی ہوا کی آواز سن کر سجدہ شبیر کی ادا کی آواز پورے ماحول میں گونجی یہ خدا کی آواز اللہ پہ دے حسین یہ جہاں چیز ہے کیا لوہ قلم تیرے ہیں تیرے سجدے کا بدل یہ ہے کہ ہم تیرے ہیں تیرے سجدے کا تیرے سجدے کا بدل یہ ہے کہ تیرے سجدے کا بدل یہ ہے کہ ہم تیرے ہیں بابا جی رکھا نا ایک جملہ ہو رکھ دے اے انیس مسدس لکھ کے گلی ہے انیس سیدان میرے بابر علی انیس سیدان دبیر امتیان اگو دبیر ٹکرے ہاں ہم مصر اگو دبیر ٹکرے
انشاءاللہ میں گل سمجھا لوا، مجلس پوری ہے میرے حصے دی، میں چھوڑ دے وہاں، حق ادا ہو گیا۔ اے سامنے دبیر نو نہ کیا میں مسدس لکھے کیا؟ اس نے کہا شیخ جعفر شستری دی میں روایت منظوم کی تھی، انہوں نے کہا سناؤ، ان کر کے سناونی شروع کر دی۔ تیرے سجدے کا بدل یہ ہے ہم تیرے ہیں، تیرے سجدے کا بدل یہ ہے ہم تیرے ہیں۔ جھک کے دبیر سید دے پیران تے ہاتھ لا کے آکھیا اگر تو آکھیں تیرے پیو دادے دے کرم نال میں تیرا مسدس دو مصریاں چ بند کر دے وہاں، مصرہ میں پڑھوں کوئی نہ، میں تھوڑے ہاں تے سیداں لکھوں وہاں، قیمت بڑے تے ضرور دیوے، کالا ہو کے داد لین دا تے بلیک میلنگ نال میں والی نہیں ہوندہ، قلم چاہ کے کرتاس تے رکھ کے لکھ دا پہ ہے، کیڑی گل؟ اس نے کہا بقائے معرفت ہے، کربلا کا آخری سجدہ اگر تاخیر ہو جاتا خدا تبدیل ہو جاتا۔ بقائے معرفت ہے، کربلا کا آخری سجدہ گر تاخیر ہو جاتا خدا تبدیل ہو جاتا۔ حسین اکبر دے کے گر سجدہ نہ کرے ہاں، بندیاں نو پتہ ہی کوئی نہ لگے ہاں جو خدا کون ہے۔ بھلا ہوئے تو زیادہ کہ تسی حقیقی فضائل و مصائب سن دے۔ جو شاہ عباس ایک بچہ ہے ماتمی زدار، میرا مالک ذکر دا صدقہ لندن مقیم، اس نے شفاء کاملہ واجلہ عطا فرماوے۔ 2 جمادی ثانی حسینیہ حال علی پیروں دے حکم نال راتی 9 بجے میں تھوڑے سلام واسطے ضرور حاضر ہو سا۔ گر اکبر دے کے بندہ میں نے پوچھے نا بھئی فجر دی نماز کیوں زیادہ ضروری ہے، تو میں اس نوانا ہونا کہ فجر لے ضرور اٹھیا کر، بہترین ٹیم شبیر نو رون دا۔ اے بہت بہترین ٹیم ہے، جی لکھوری آکھا سیداؤں بہت بہترین ٹیم ہے حسین نو رون دا۔ فجر لے ضرور اٹھے کرو، اللہ اکبر کربلا پہ پڑھ دہا۔ ایک جملہ مقتل لائی تھا ہی آکھا چاہ جلدی تا نہیں تھوڑا دے پڑھا چاہ مسائل جلدی تا نہیں، تھوڑے کو وقت تھوڑا تا نہیں، اچھا چلو میں نے احساس پہ ہوندہ ہے کہ میں شاید اللہ 4 بھینا تے 4 بھرا بنو ہاشم دے ویڑے چاہیو جی گزرن، سیداؤں جنہ دی محبت دی مثال کائنات چا نہیں لبدی۔ اس دی میں بھینا بھی پڑھ دا، پھر موسن پھر مندری شادی میں ویر بھی پڑھ دا۔ بابری تھوڑے رخسار تے پہلے ہی ہر تردی پہ تسی دعا چکرے، پہلی بھین تے بھرا، بھرا دا نا حسین ہے۔ سید زادے جلدی ہائے کر دے پھر اور فضیلچ پھر ہوں دیا بھین آلیہ ہے۔ دوجی بھین تے بھرا، میرے ہم عمر ماتمی جتنے مجلس موجود ہو جنہ دی مسلان دی پئیے یا لے آئیے تسی ہائے کرے یا پردے دارہ قضادیاں ستر تے دوجی بھین تے بھرا، بھرا دا نا علی اکبرے تے بھین اووے جڑی 7 سال آئے 2 سوٹیاں دی ٹیک تے ٹر دی آئے۔ بہت سنی ہائے دی خیرات، بہت سنی وینا دی خیرات، الحمدللہ رب العالمین۔ بابری تریجی بھین تے بھرا، میں ملک دے جڑے ممبر تے بھی جملہ آکھیا ہے، بے وس بندے مجلس دے ویر تڑپ دے میں ڈٹھے یقین ہے جو سید ڈھیر بیٹھے ہو ویڑے علی نہ روون تے بارو آکے کون روندہ ہے۔ تریجی بھین تے بھرا، بھرا دا نا رضائے تے بھین ہوئے جنہوں کم دیاں پہاڑیاں جا ٹرن دا راہ، خلیباں کر کے وین کرنا عزادار دی شان ہے۔ جی لکھوری اکھاں 1000 دفعہ شاءاللہ سارے کم جاؤ، اور ہاں حدیث کم دے بارے دے، حدیث مرشد کم دے بارے دے ویر تسی بھی زوارو، میں بھی تسی بھی زوارو، بوری تسی زوارو، کم دے بارے حدیث معصوم آدھے جیسے وکری ساڑی زیارت کرنی ہوئے نا، او وکریاں جامعہ تے آوے، جیس 14 دی کٹھی زیارت کرنی ہوئے او وقت کم لگا جاوے، مولا قوم ونجن دا ایڈا اجر ڈھیر کیوں ہے؟ فرمایا ایک بھران و لبن ٹوریائی
साहबा दे मकाम ते पन भिरा मरा के वाल खोल के कोमल टुर पई है। वाह सईदा थोड़े हाय करण तो सदके थोड़े वैना तो सदके जी लख वरी अखां खलीबा कर रोण ले अज़ादार। मेरा पता नहीं क्यों दिल पे करदा हाई जो मैं मासूम है कुम दे दुखां दा एक वैन जनाब नु सुनावा। मेरा अपना चूके जाती दसण दी गलत नहीं पीर नजम दी तवस्सुल है इस मखदूमा दे नाल ढेर तवस्सुल है। मेरा दिल पे करदा है शायद बीबी चांदी है बे सईदा दी नगरी है ते मैं रुली होई काज़म दी धी दा दुख सुनावा। परदेस दे विच नाका मर गई कली नई वतन तो टुरी 300 दा काफला नाल लेके तुझी सावा दे जवारो गवाही दे सो बंदियां नु इस गल दा पता कोई नहीं। पन भिरा नाल लेके टुरी आई सावा दे मकाम ते हमला हो गया पन भिरा मरी गए। एक नु लबन टुरी आई अखी दे सामने पन भिरा को हाके काज़म दी रुली होई धी नाका मरा के पहाड़ी ते बह बह के वदी चुड़दी है। अल्लाह करे जेड़ा सैयद हाज़र है ना ओदे कोल हाथ भी होवे ते वत ओदा सीने या सिर ते जरूर आवे। 2 मीलां दी पीर मुंदरी शाह चढ़ाई आई जदों 2 मीलां दी चढ़ाई रज़ा दी भैन चढ़ रही है चोटी ते पहुंची है ते हाथ छूट गए। वत उठाई आइए जितो सफर शुरू होया हाय हत्थां दियां तलियां जख्मी पेशानी जख्मी जख्मी हाथ सिर ते रख के आदि आए रज़ा खुरसान कितना दूर है भैन मरण लिया। सैयद हाय करण भाई वेड़े वाले ढेर हाय करण रज़ा खुरसान कितना दूर है कुर्बान जावा जी लखवरी अखां 1000 दफा तेरा नौकरा रज़ा खुरसान कितना दूर है भैन मरण लिया रोमन वाले लोगों। मैं खुदा दी कसम है ओ रिवायात जानदा मकतल दियां इस बीबी दे बारे। मैं अगर एक भी मिंबर ते पढ़ा चाहते मजलिस जो बंदा जींदा उठ के घर कोई ना जावे लेकिन पर्दे नाल गुजरदा पिया। रोमन वाले लोगों थक के कौम तू 35 मील दूर बह गई। मूसा बिन खिजरजल एक राही दे जरिए सनेया घलिया अगो फूड़ी विछा के रज़ा दी। मूसा करदा पिया मातम आके बंदे सलाम कीता हो सकिया जिदी सफ ते बैठे ओदी रुली हुई भैन है तेरे शहर दे नेड़े आ गई है ते तेरा ना पता नहीं कैं दसिया। थोड़े मुँह दे मातम तो सदके लाजमी तो नहीं पीर नजम दी बंदे रिवायत नाल रोवन। मैं थोड़े ते बहु राजी हाँ मिंबर ते खुशामद नहीं जो तुसी अदब पढ़ के और हकीकी जाकरी नाल बंदे रोवाइल मैं थोड़े वास्ते बहु दुआ गोवा। अल्लाह अकबर रोमन नाल लोगाओ एदो जल्दी नाल मूसा गलियां च भजिया 3 मिनट दा मुकदमा समझो सईदा ते वैन करा गलियां च भज के आदा कौना सरदार है कबीले दा मिन्नत करदा काले कपड़े लाओ चिट्टे कपड़े पाओ गलियां सजाओ कोई रोवे ना। अगो औरतां मकाना दियां छत्तां ते चढ़ के आदियां ने भावें सरदार है किवें मन जाविए मरे रज़ा ते पाविए चिट्टे कपड़े तेरी हाय निकलिए हो सकिया मेरी मजबूरी है रज़ा लभण वास्ते थकी हुई सैयद ज़ादी आ गई है। हम ते भिरा दे जिगर दियां टुकड़ियां दा पता लगे ते मरण तो पहले अल्लाह मान। कोई रोंदा है बगदाद दे कैदी दी दीन हो कोई रोंदा है भैन ते भिरा दे हिजर ते अल्लाह मान सईदों जेड़ा हक आई चंद तुसा अदा कर दिता गिरिए दा। रोमन वाले लोगों सवारियां घलियां शहर सजाया भावें पैरां दियां तलियां फटियां हुईयां आज औरतां महबल ते बहाया औरतां मुहार छिकी कौम दे शहर इस जुमले ते सनाटा होवे पूरा मजमा समझे। मैं थोड़े तो दुआ लैन दे करीब हाँ कौम दे शहर जिथे कौन है कौम दा जवार जरा हाथ चाओ मैंने थोड़ी जी गवाही दी लोड़ माशाअल्लाह कसरत नाल बंदे जवार ने जिथे बैतल नूर बनया होया है ए मूसा दा घर आई ते बाग आई। बाबा जी इस जुमले ते तड़प जासन अलीयन वलीउल्लाह पढ़न वाले अदब वाले शिया ए महबल दा कदम बाग चाया है। मूसा बाग चू निकल के आदा बतूल दी थकी हुई धी मैं बाग तेरे नामे लिख दिता इस बाग हुण मैं ना आसा जड़े बाग तेरा कदम आ गया है। कियो जे मुसलमान न जड़े बाग पिछे आदे न तो मसले तो भूल गई है।
اللہ مان اللہ مان اللہ مان کرلا کے بھائی قربان جمع بزرگ سر تے بائی رکھ کے رونا لے جی یو کھلیاں بائی کر کے رونا لے جی تیرے منہ دے ماتم تو صدقے رونا لے لوگاؤں ایام فاطمیاں بھی ہیں اور اے بھی تے سید آئے جدہ دکھ میں شروع کیتا ہے رونا لے لوگاؤں تھکی ہوئی سید زادی شہر چا بیٹھی تے پوچھ دیئے انہاں نواک کوئی خرسان اچ میرے رضا دی خبر عورتاں حوصلے دے دیاں وددائی نواکھیا دائی انہاں دیاں رنیاں ہویاں اکھی میرے تو لک دیاں تے نہیں بھامے تے میں اجڑ گئیاں لک کے رون دیاں ہن حجرہ عبادت دے وچ رضا دی بھین بیٹھی 17 دھیاڑے قوم دے دھیات مشدر دھال دے رہن علی ایک مستور ایک نکی دی بچی نال لے کے بچی مجبور کر دیئے مانوا دیئے ٹور موسیٰ دے گھر چلیے اوتھے کیے اوتھے مجلس سے کہندی بادشاہ رضا دی غربت دی اوتھے صفے ماتم میں بچی نار لا کے شہر دے ویرے قدم رکھیا تے پھر موسن شہر سجیا ہویا آئی بابا دی بازار سجیا ہویا میں پہلا وین کر سانگریا مکمل ہو جاسی شہر سجیا ہویا آئی نکے بچیاں دی عادت ہوندی ہے گلی دے وچ آ کے اگر گڈی رکے کسی حال مہمان جاون نکے بال پہلے لے کے گھارے چ بج دے او چھوٹی دی بچی پہلے موسیٰ دے گھارے چ داخل ہوئی ہے ویڑے چ دید کی تیز پھلاں دیاں پتیاں تے گھر سجیا ہویا ویکھیو ساریاں دے چٹے کپڑے آن جس حجرے چاہی نا رضا دی تھکی ہوئی بھین اس حجرے دے نیڑے آ کے کنڈچے کی تھی اس اپنے دو میں ہاتھ دروازے الودھا لے اس جی میں ماں بوے دے وچ قدم رکھیا آدھیے اممہ سی بھول گیا اممہ نام موسیٰ شیعہ تے نا اممہ ایتھے مجلس ہے ماں دیئے ہے بھی شیعہ تے مجلس بھی ہون دی آئی ان کیوں پیان دیئے 4 سالہ دی بچی دو میں ہاتھ سر تے رکھے حقل مار کے آدھیے اممہ مرے رضا پامڑ چٹے کپڑے شیعہ بندہ جندے کل ہاتھ آئی تے او دا سینے تے ماتم واسطے نہیں آیا وین کرامی میرا چالا حقل مار کے آدھیے مرے رضا پامڑ چٹے کپڑے تیری آئے نکلیے اس ویلے موسیٰ دی بیوی بھل بھئیا حقل مار کے آدھیے ہائیں وی شیعہ ہائیں وی مومن پر ساڑی مجبوری ہے آدھیے کیڑی مجبوری بچی نو ہاں نہ لایا حجرے علا ہاتھ ودا کے آدھیے 1600 میل دا آئیو پد کر کے آئیے قوم وچ بھائے رضا دی اس نور محل وچ آئیو بیٹھیے بہوں تھکی ہوئیے سفران دی بابا دی بچی نو ہان اللہ کے رو کے آدھیے ساڑی مجبوری ہے او مرن تو پہلے آئیو مر ویسی سنی سین جے موت بھیرا یار تھوڑا دل ماتم تے کنجوسی نہ کر دے ایک وین سنبھال کے کر دیا ایک وین سنبھال کے کر دیا رومن لے لوگا تیر تے اوہ آئی جڑا کمان چو علی رضا نکل گیا میری سین چادر نہیں سنبھلی انجائیے جی میں پہاڑ تو پانی لاندہ ہے کیڑا شیعہ جندی آئے نہ نکلے بچی نو دعا موڑیاں تو نب کے آن اللہ کے آدھیے کیڑا رضا کرسو ماتم کرسو بیڑ اللہ مان جی سید آنکھوں تے پڑھداں آنکھوں تے سلام کر دینا آدھیے کیڑا رضا ہے کوئے جنہوں میں ودی گلینیاں اے دو موسیٰ دی بیوی اشارہ کیتے بچی الفاظ بدلینا حقل مار کے آدھیے بی بی ساڑی بستی دا رضا آیا آدھیے تینوں محمد دی دیاں ترٹیاں ہویاں پسلیاں دا واسدہ نہ لکا میں سکھ دی ودیاں تیری ہائے نکلیے اس ویلے دو میں بائی بچی ودھائیاں آدھیے میرے گل لگا مل زہر گئے ہاں تیرے ویرن ہائے اللہ جل یا امام زمانہ لٹیوں یا کافلیاں دا وارث جلدی آوے تیرے ماتم تو صدقے جڑے ماتم پہ کر دے او شاللہ اس سال جاؤ کم بابا جی پیر نجم دی
تواڈے تو بھی اجازت مانگ کے بہو احترام ہے جو سیدو تواڈے تو اجازت مانگ کے جو سیدو اگر آکھو تے جی میں شہادت ہوئی ہے میں عقیل پیر پڑھ دے ماں ماتمی دی غلط آدن پڑھنا لے جڑے آدن اتھائیں لفظاں تے جان مک گئی بی بی بھیرا دا ماتم کیتا ہے میں ماتم دی روایت پڑھ دا جندہ دل کرے وہ کر لوے سیر تے ماتم ہون سجے ڈٹھے کھبے ڈٹھے جی میں مجلس دے ویلے بندے ہتھاں نال ماتم کر دین تے نال لے ہاتھ نپ دین بی بیاں ہاتھ نپ دیاں رہیاں کاظم دی دھی چھڑیں دی رہی ہے موسیٰ دے ویڑے دے وچوں دو پتھر چاہیں ہوائر بلند کر کے آدھئے ہائے رضا سیر تے پتھران دا ماتم کیتا ہے مار اللہ ماں دل کرے تے ماتم کر نہیں تے میں نے کوئی گلہ نہیں جناب تے موں رو چکے ہو ایک وین پڑھ دا بابا جی ایک وین پڑھ دا پتھران دے ماتم نال رضا دی بھین بابا جی دنیا تو ٹر گئی جدوں دا ذاکر بنیا نہ میں غسل پڑھے آئے تے نہ میں پڑھنے جنازہ تیار ہویا کم دیاں بڑھڑیاں بندیاں جنازہ چاہیا قبر دے نیڑے رکھیا سجے وے دل کھبے وے دل ارادہ کیتا نے جو میت نو ہاتھ لاویے سیداں کرسو ہائے اچانک ایک بڑھڑا بندہ ناکہ تو لے کے آدھے ہاتھ نہ لاوے ہے سگویں بطول ہے ہاتھ نہ لاوے ہے سگویں بطول ہے سامنے پہاڑ دی چوٹی تے چڑھ جاؤ منہ کرو خرسان علی پاسے تے اے دے رضا نو صد مارو رضا دا نام آیا ہے او سیداں جی میں سکھ ودی آئی کفن دے باندھ تروٹ گئے کل مار کے آدھئے تسی کیا صد دے ہو میں آپ صدنیاں میری سین دا منہ پھر گیا خرسان علتے آدھی کڑی گلے لاش تے کو پیسہ دین دیئے رضا ہائے ہائے آکے زخمی بھین دا جنازہ چاہ تینو میں گلیں دیا ہو در بدر گئی وانگ میں مسافران دے رول کے مر گئی مر کے ملیا نہیں عمل خون لود ہے بنائیے سیدہ تُسا کربلا بنائیے تُسا کربلا اللہ مان بابا وین کرا سانا روکے تو میں ایک وین کرا وین آیا ہٹ جاؤ میں محمدہ ہٹ جاؤ میں علیاں بابا جی مہرہ لویڑے ہٹ جاؤ میں حسنہ جڑا میں بیت النور پڑھے آئے ہٹ جاؤ میں حسینہ ود کڑیاں دا چھنکار آئے آدھے ہٹ جاؤ میں اجڑی دا بابا آخر تے حق لائیے میں رضا ملن آیا تیری ہائے نکلیے رضا دا نام آئے کانڈلے پاسو وین آئے ہائے غریبی ہائے او شام ہائے او سکینہ تیرا ماتم آئے رضا پچھے اللہ مان پڑھا چمرشد وین ہے اجازت ویرن پڑھ دے ماں وین رضا صدائے غیرت اللہ دے کول آدھے میری بھین ٹریے تو شام تے سکینہ دے وین کیوں کر دیں آدھے تیری بھین کفن مل گیا تیری بھین قبر دی جا مل گئی اور جدوں میری سکینہ شامل مریے کڑیت جنازہ جام چایا آئے شامیاں بہو جشن منایا دیدی کے دلاش بے کروں دی رہی ربا منگدہ میں کفن ریایو پیندے رہے شرا کڑیاں ویچ سمایا میلا چول پایا